چند الفاظ پڑھے. میرے رب نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. جنہوں آندھی ہے سبحان اللہ وہ کہتے رہو باقی وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے حبیب ہم نے تیری خاطر تیرے ذکر کو بلند فرما دیا. یہ ذکر بلند کون فرما رہے آئے جنہیں ارادہ کن نل حضرت انسان بڑھائے. آج جڑا حضرت انسان اوندے بدن دے ہوتے وہ قطرے اور ذرات گر جانا جدے چوئے بڑے ہیں اس ہاتھ نال روٹی نہیں کھاندا. وہ ذرہ ناپاک برتن نو لگ جائے اندے پانی نہیں پیندا. اس حضرت انسان نو میرے سامنے بڑے تعداد جو بیٹھے نے اسے قطرے دے وچوں بنا کے کتنی کسی نو عزت دے دیتی, کسی نو پیر بنا دیتا, کسی نو مولوی بنا دیتا, کسی نو سردار بنا دیتا, کسی نو صوفی بنا دیتا, قاری بنا دیتا. تے بندہ اقتدار تے طاقت تے چاہ کے عزت تے چاہ کے اپنے مالک نو ہی بھول جائے جڑا عزت دینا لو ہوئے. اے وفائے کہ بے وفائی. حولے نہیں بول رہے ہیں. تقریر میں کروں گا بالکل اومی جی میں تسی سننا چاہتے ہو. ذرا سبحان اللہ تھوڑی گل رکھو میں پتہ لگے. قرآن پڑھیے جی اچھی بول رہا. خالق کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے حبیب اساں تیری خاطر تیرے ذکر نو بلند فرما چھوڑے آئے. جنہیں ذکر نو میرا مالک اچھا فرما دے, جنہیں ذکر نو کائنات دارا اچھا فرما دے. ذرا توجہ کے فرما دا جا. او سبیب خدا دے ذکر واسطے امیر بھی آئے, غریب بھی آئے, چھوٹے بھی آئے, بڑے بھی آئے. ایتھے کوئی ایسا عالم نہیں ہے جڑا کہ میں آقا دا دیوانہ کوئی نہیں, کوئی داڑھی منا ایسا کوئی نہیں جڑا کہ میں حضور دا نوکر کوئی نہیں. ایتھے کی نمازی تے کی بھی نمازی, ایتھے ہر کوئی کہنا ہے میرے نال وڈا عاشق رسول کوئی نہیں. میں کہنا چاہنا صاحب آ جائیے اپنے آپ نو ذرا ایمان دی کسوٹی تے تولیت صحیح, ذرا اس ایمان کے ترازو تے اپنے کردار نو معیار نو اپنی اوقات نو ذرا تولن دی کوشش تے کریے. کیا عاشقاں دے رویے انجو نے جویں ساڈے آ گئے, کیا عاشقاں دے رویے جنے جیدا ذکر اللہ اچھا کرے تے جناب اعلیٰ ساؤں دے ذکر تو منہ موڑ کے ٹر جائیے. جیدے ذکر نو کائنات رب اچھا کرے تینو جنابوں دا ذکر پسند نہ ہوئے. تسی آنکھوں کے مولی سب کیویں ہو سکتا ہے. میں دلیل دینا چاہنا او مسلمانوں رمضان دا مہینہ ہوئے ایک قوم جناب سوا سپارہ مولوی صاحب پیچھے کھلو کے تراویاں میں نہ سن سکے. ایک قوم 4 گھنٹے میچ دے کھلوتی رہے پھر بھی آنکھیں بساں بڑے بڑے عاشق. ایک قوم جناب اعلیٰ حق نو چھوڑ کے باطل تے بدماش دے نالے دی سلام دعا تے جناب نیاز مندی ہوئے. اے پھر بھی گل کرے کہ میں رسول خدا دا عاشق. ایک قوم اپنے ماں پیو نو روائے, اپنے یاراں نال چھٹی دا دن گزارے, لیکن چھٹی دے دن بھی اپنے ماں پیو نال چند لمحات بیٹھ کے انہاں دے درد وڈاون دا بھی خیال نہ کرے. تے پھر بھی آنکھیں عاشق رسول. ایک قوم اپنے سیاسی لیڈر کی توہین سن کے آگ بگولا ہو جائے. تم نے ہمارے لیڈر کے بارے میں بات کی, ہمارے ایم پی اے ہمارے ایم ایل اے کے خلاف بات کی. میں جناب تیرا گربان پکڑ لوں گا, تیری زبان کھینچ لوں گا, یہ کر دوں گا وہ کر دوں گا. یار ایم پی اے دی تے غیرت ہوئے تے حضور دے دین دی غیرت نہ ہوئے. حضور دیاں فلماں بڑھ دیا رہے, لوگوں دی غیرت مر جاوے. اے پاکستان دے پنجاب وچو آدر دے پنجاب حکومت اللہ دے کھرا تو 3 سپیکر اتار کے صرف ایک سپیکر دی اجازت دیتی جائے. ایک قوم چپ کر کے بیٹھی رہے. اس وطن دے اندر یار آفیہ صدیقی دی واپسی واسطے جہاد کرنا تے دور دی بات. امریکی حکمرانہ نو خط بھی نہ لکھیا جا سکے. ایک قوم دی غیرت پھر بھی نہ جاگے. میں کہنا چاہنا بس کرو یار, یہ دوگلیاں پالیسیاں مسلمانہ دیا نہیں ہوندیا. مومن دے کے دوہاں وچوں ایک قرآن آیا. اقبال فرماندا ایک بندگی خدائی, ایک بندگی گدا
خدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندہ خدا یا بندہ زمانہ. میں سویرے بھی گزارش کی جنہیں خدمت کرنی ہے نا جی اللہ رسول کی رضا واسطے اونچ رکھ دے اے اتنے سٹ کے نا میری توجہ تقسیم نہ کرو. جڑی گل میں کر رہا وہ تھوڑے روپیے سٹن نال اونچی جڑے میرے مقدر نے وہ میرے تک پہنچن گے. تسی عزت نال رکھ بھی سکتے تسی مولویاں نو اسی واسطے چوڑ کر دیتا اور جب روپیے نہ سٹو تو وہ تقریر ہی نہیں کر دے. اس واسطے گل ہے روزی ہوئی جڑی رب نے لکھی ہے لبنی اتنی اس تو بعد نہیں لبنی. تسی گل سنو جڑی میں گل کر رہا ہوں اچھی سبحان اللہ بولو ہوش ہے جو تھوڑا اور آؤ جناب اعلیٰ ذرا اور کرتے چلیے. کیا ہے مسلمانوں کا جناب اعلیٰ رویہ جڑا ہے کیا عاشقاں دے یہی رویہ ہوندے نے آ تینوں 14 صدیاں پہلے لا کے چلنا اس عاشق نو تے حق کڑی نہیں لگی انہیں نلے دے روپ بدل گئے نے اس عاشق دی تے زبان تے کوئلے نہیں رکھے یہ لہجے انہیں بدل گئے نے اس عاشق نو تتیاں ریتاں تے نہیں لٹایا گیا ان لہجے ہونے بدل گئے نے. جن عاشقاں دی میں گل کرنا وہ عاشق حضرت خباب جیسے جناب اعلیٰ ایک ساڑھے وطن دا لوہار جنہوں ذلیل کر کے حکمرانی تو اتاریا گیا انہوں آج بھی حضور دے دین دا خیال نہ آیا. میں تینوں 14 صدیوں پہلے دیکھ لوہار دی گل سناوا جس لوہار دا نام حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ. اچھی بول ذرا لوہارا دا کم کرن والا ہوئے میرے کریم آقا دا کلمہ پڑھ لوے تے مال کے نامے دی آکے جناب حق دے اندر 2 سلاخہ گرم کرے ایویں بھٹی دے اندر آکے رکھ دے جدو لال ہو جاؤن سلاخہ حضرت خباب دے سر دے ہوتے ایویں آکے رکھ دے وال سڑ جاؤن جلد سڑ جاوے جدو ہوش آوے پھر اٹھ کے میرے نبی دا نعرہ مارا. انہوں عشق کہنے نے کہ جڑا ہزارہ تکلیفاں دے باوجود بھی اپنے رستے نہ بدلے کیونکہ عشق دیاں گانیوں لائیا جاندیاں لگ جان پھر میں بجھایا جاندیاں. مل کے پڑھئے عشق دیاں گانیوں لائیا جاندیاں لگ جان پھر میں بجھایا جان دیا اور رخ ہو یار دا نگاہ سامنے پھر نہیں ہو گردنا بچایا جان دیا لگ جان پھر اصل کہنا چاہنے ہیں جناب اعلیٰ عشق ہوئے تے پھر عشق دا کوئی معیار بھی ہونا چاہیے ہے. جیڑا 7 اپ دی بوتل تے وک جائے تے جناب اعلیٰ جیڑا عشق بریانی دی پلیٹ تے وک جائے اینو عشق نہیں کہندے. جیڑا ایک نوکری دے وعدے تے وک جائے تے سڑک تے نالی دے وعدے تے وک جائے اونوں عشق نہیں کہندے. عشق تے اونوں کہندے نے میرے کریم نبی دا عاشق ہوئے حضرت کعب بن مالک آپ جناب اعلیٰ جہاد تے رہ جاؤن پیچھے ہون بھی جناب اعلیٰ مخلصی آبی آج قوم کہندی ہے مولانا اس وقت ہم حاضر نہیں ہو سکے تو کیا ہوا. میں کہنا چاہنا ہو کھویلا اسلام تے ہوئے تے جڑا گھرہ میں بہ جائے کاش تسا اسلام پڑھے ہونا تانوں پتا ہوئے کہ جڑے اسلام تے اوکھے ویلے گھرہ میں بہ جاؤن حضور
انہاں تے راضی نہیں ہوندے ناراض ہوندے نے میرے کریم آقا نے ناراضگی دا اظہار فرمایا حتیٰ کہ 50 دہاڑے جناب اعلیٰ بول چال بن کر 40 دن گزرے آپ فرماتے ہیں 40 دنوں میں انج ہو گیا میرے تے کہ جویں مدینے دی دھرتی وسعت دے باوجود میرے تے تنگ ہو گئی زمین تنگ ہو گئی سلام کرا کوئی جواب نہ دے رشتہ دار کوئی جناب آیا میرے نال سلام نہ لوے لیکن جناب اعلیٰ دین تے پھر بھی قائم حتیٰ کہ 50 دن گزر گئے کہنے نے مینو ایک دن مدینے تے جناب اعلیٰ بازار وچ آواز آئی کعب کتھے ہے کعب کتھے لوگاں میری ول اشارہ کیتا وہ کعب آ رہا ہے وہ بندہ میرے کول آ کے کہندا تیرا نام کعب بن مالک ہے میں کہا ہاں جی میرا نام ہی کعب بن مالک ہے کہندا ذرا پاسے ہو کے میری گل سن میں تیرے نال ضروری گل کرنی ہے کہندے مینوں پاسے لے گئے تے سائڈ تے لے جا کے کہندا میں روم دے بادشاہ دا سفیر ہاں بادشاہ نو پتہ چلے آئے کہ تیرے نبی نے تیرے نال بول چال بند کر دیتی ہے اس واسطے میں نو تیرے ول بھیجے آیا اگر تم میری حکومت جا کے شامل ہوئے تے ادھی حکومت میں تینوں دے دینا ایک ادھی ایم دی سیٹ نہیں گل ہو رہی ایک ادھی ایم پی دی سیٹ دی گل نہیں ہو رہی ادھے روم دی گل ہو رہی ہے ادھے یونان دی گل ہو رہی ہے اے جناب اعلیٰ ساری قوم جی دے ویزے پیچھے ضمیر ویچ دی ہے جی دے ویزے لین واسطے لوگ مرزائیاں نو تھیاں دین دے اے جرمنی دے ایک ویزے واسطے لوگ قادیانیاں دے گھراں میں شادیاں کر دینے اپنے ایمان دے جنازے کر دینے میں اس پورے جناب اعلیٰ روم دے بادشاہ دی ادھی سلطنت دی گل کر رہا ہوں ادھا یورپ مل رہا ہوں تے آکھے ادھا ملک نہیں کلا ادھی فوج بھی دیواں گا ادھیاں زنانیاں بھی دیواں گا ادھیاں کنیزاں بھی تے ادھی دولت بھی دیواں گا بس تو میرے نال آ کے شامل ہو میرے نال آ کے مل جا تے آپ انج کران گے کہ حملہ کران گے محمد ربی دے ملک تے تیرا بھی بدلہ ہو جائے گا میرا بھی بدلہ ہو جائے گا اتنی گل سنی تے حضرت کعب بن مالک نے گریبان پکڑیا اس سفیر دا کہندے نے ہوئے کمینیا جے میرے سرکار نے سفیراں نو مارن تو منع نہ کیتا ہوندا اج میں تیرے ٹوٹے کر کے تینوں بھیجدا جا اپنے بادشاہ نو آکھی تو تے ادھی حکومت دی گل کرنا ہے تو ساری دھرتی دی حکومت بھی دے دے کعب بن مالک تے بہت اونچی ہستی ہے تو میری ٹھک بھی نہیں خرید سکدا میرا جینا بھی حضور واسطے میرا مرنا بھی حضور واسطے اساں دنیا نو دس چھوڑے آئے لوگوں عشق والیاں دے اصول ہوندے نے کہ عشق جنا دی ہڈی رچے تے پوس نہیں پھر جان